مقابلے میں ہمیشہ اہل حق ہیں۔ پہلے محافظ ختم نبوت دے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہیں، جائیں یمامہ دے میدان دے اندر جھوٹے مدعی نبوت مسلمہ کذاب دا مقابلہ کیتا۔ تا ہن ڈوہیے لشکر ہی آمدے پن، ایک لشکر مسلمہ کذاب تے انہاں دے حامیل ہے، دوجا لشکر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے عقیدت مندے ہیں۔ جڑا بندہ ختم نبوت دے عقیدے دا تھوڑا جا ہی تحفظ کرے وہ سیدنا صدیق اکبر دی صف وچ، جڑا بندہ ختم نبوت دے منکرین نال کئی قسم دا تعلق اور انہاں دے نال حمایت یا ہمدردی رکھے سے وہ مسلمہ کذاب دے نال انہاں حشر ہو سی۔ این واسطے اون دور کنوں اے دو تنظیماں دو جماعت آمدے ہیں، ایک صدیقی جماعت ایک کذابتی جماعت۔ تے الحمدللہ علماء کرام نے محنت کریندے ہوئے اساں تک عقیدہ ختم نبوت پہنچائے۔ ہن اساں دی عقیدے چ کتنا حفاظت تحفظ کم اپنی خدمت دے سکدوں، اپنا مال دے سکدوں، اپنا جان دے سکدوں، اپنا وقت دے سکدوں، وہ ساڈے اوتے وہ ساری سعادت ہو سے کہ اگر تھوڑا جا بھی سن اندے وچ ذرہ اپنا شامل کر دیں۔ تو ہوں سلسلے دے اندر اج دی یہ حاضری انٹرنیشنل ختم نبوت دی رکنیت سازی ہے۔ اے سری جماعت انٹرنیشنل ختم نبوت نے رکنیت سازی دے کاپیاں بھیجن۔ یہ ایک کاپی ہے، ایک فارم ہے 50 روپے دا۔ یہ اتنے ویسے پتہ ہے کئی پمفلٹس اندے نال چھپدے، کئی مرزائی دا مسلمان کرتے اندے نال معاونت تھیندی ہے، اندے نال سارے پیسے نال، اور کتنے بندے کو تبلیغ تھیندی ہے اور کتنا بندے